کوئی تیری وحدت کولو ڈولک سرت ہوئی احد احمد اندر کیا فرق رکھوئی ڈولا میں دولا پردہ غور نہ کوئی سبحان اللہ حضرت آدم علیہ السلام فرماتے نے مولا تینو واسطہ ہی تیرے محمد دا انجھے نبی دی شان سن کے نہیں بولے پتہ نہیں انہوں گوگیرے کتھے جا کے بولنا ہے اللہ تینو واسطہ ہی تیرے محمد دا دعا دا اگلا حصہ اللہ تینو واسطہ ہی تیرے علی دا علی دا ذکر آ گیا میرا دل نے دو چار فرمان جناب دے گوش گزار کرا حضور دا فرمان ہے علی تے میرا خون ہکے علی تے میرا گوشت ہکے علی میرے وچوں ہے میں علی وچوں ہاں کائنات بدل سکتی ہے تواڈی میری گل بدل سکتی ہے زمین و آسمان بدل سکتے نے مگر مصطفیٰ دا فرمان نہیں بدل سکتا حضور نے فرمایا علی تیرے نال محبت ہو کرے گا جیڑا مومن ہوئے گا جیڑا تیرے نال منافقت رکھے گا وہ منافق ہوئے گا اتھی اجازت دیوتے میں مولا کناتی بار گئے دو چار جملے پیش کراں بسم اللہ عبادت ہو جائے مولا علی دا ذکر کرنا بھی عبادت سننا بھی عبادت سارے مل کے شامل ہو جائیے بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا سارے شیر چھڑ دیتے ایک شیر پڑھنا ہے جڑے میرے استادہ نے مولا علی دے روزے تے پڑھیا شیر سننا ہے قبلہ نقیب محفل صاحب جیڑا ظالم مینو آج گاوے باوے کئی لکھ دی فوج گاوے جیڑا ظالم مینو آج گاوے باوے کئی لکھ دی فوج گاوے توجہ سب تو باراس گھر علی دا گھر علی دا در علی دا مل کے بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا گھر علی دا در علی دا حضرت آدم علیہ السلام فرماتے نے مولا تینو واسطہ ہی تیری فاطمہ دا خوش نصیب وہ لوگ نے جدہ بی بی دا ذکر ہوندہ ہے نظرہ جھک جاندیاں نے انج سمجھو جی میں ساڑی محفل عرش تے پہنچ گئی اس پاک عزتہ والی معظمہ والی بی بی دا ذکر آ گیا ہے انج لگتا ہے جی میں حضور پاک خود محفل وچ تشریف فرمانے حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے سبحان اللہ سبحان اللہ ان جڑا پائنتن پاک دی شان سن کے سمجھ کے نہیں بولدا وہ محفل نہیں سننا وہ تو لنگر کھاونا ہے نا سبحان اللہ
حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. حضور دی حدیث پاک کوئی رٹی رٹائی گل نہیں. الحمدللہ درس نظامی کر رہے ہیں تے مکمل کرنا ہے. حضور نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. جس نے فاطمہ نو خوش کیتا اس میں محمد نو خوش کیتا. جے فاطمہ نو ناراض کیتا اس نے مینوں تکلیف پہنچائی. اس پاک بی بی دا ذکر آ گیا. اجازت دیو تو دو جملے پیش کراں. عرض کی کر رہے ہیں ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ. بالکل پنجابی ہو سکے تے مل کے ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ. حسن تیرا پہلا لاڈلا کیا بات ہے. حسن تیرا پہلا لاڈلا دوسرا حسین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ. بولو نا نبی دے دل دا چین فاطمہ. حضرت آدم علیہ السلام فرماندے نے مولا تینو واسطہ ہی تیرے حسن دا سبحان اللہ سبحان مولا تینو واسطہ ہی تیرے حسین دا. سبحان اللہ. جنہ پنجا نامہ دے توفیل جنہ پنجا اچھا بھائی پچھلے گفتگو کر رہے ہیں تو میں نے تکلیف ہو رہی کہ میں توڑے واسطے پڑھتا. بھائی جان میرے توجہ کر کے بیٹھو. جنہ نامہ دے توفیل جنہ وہ مولوی ہے. نامہ دے توفیل اللہ تعالیٰ سلامت رکھے. مولوی صاحب انتے تھے گیا میں نہ پیچھے ساڑی فیلڈ دے بندے انتے تھے گیا. جنہ نامہ دے توفیل توجہ ہے جی سارے دی. جنہ پنجا نامہ دے توفیل حضرت آدم علیہ السلام دی دعا قبول ہوئی. اللہ نے وڈا کرم کیتا.